محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام جدو مکہ المعظمہ تو ہجرت کر کے مدینہ المنورہ دے اندر آئے، اہل مدینہ نے بڑا استقبال کیتا۔ میرے پیغمبر نے کھڑے ہو کے اہل مدینہ اندر ایک بڑا شاندار، ایک بڑا جاندار، ایک پر اثر، ایک دل سوز خطبہ ارشاد فرمایا۔ اس خطبے دا عنوان کی سی جڑا مدینے دے اندر سب نالوں پہلا خطبہ ارشاد فرمایا، اس خطبے دا جڑا عنوان سیگا، اس خطبے اندر جڑی میرے پیغمبر دی گفتگو سی، اہل مدینہ نو آ کے کی کیا نماز پڑھو نہیں کیا، اہل مدینہ نو آ کے کی کیا مالاں دے اندروں زکات دیو نہیں کیا، اہل مدینہ نو کی کیا ہے کہ اہل مدینہ اگر تانوں اللہ نے مال دیتا ہے حج عمرے کرو، فرمایا نا نا نا، سب نالوں پہلی دعوت مدینے اندر آ کے لوگاں دے اندر کھڑے ہو کے میرے پیغمبر دا خطبہ مدینہ، مدینے دے اندر پہلا خطبہ کی سیگا، فرمایا یا ایوہ الناس، اے لوگو، اے مدینے والے ہو، اے مدینے والے ہو، اے مدینے والے ہو، میرا استقبال کرنے والے ہو، میں تہاڈے اندر ایک دعوت لے کے آیا، میں تہانوں ایک فکر دین واسطے آیا، میں تہانوں ایک درس دین واسطے آیا۔ فرمایا افشوا السلام، سلام نو عام کر دیو۔ آپ نے سب نالوں پہلے نماز دا تذکرہ کیوں نہیں کیتا؟ فرمایا کہ ایسی نماز دا کوئی فائدہ نہیں اگر انسان دے دل اندر حسد لئی پھرے، بغض لئی پھرے، لیکن پرا دے نال سلام لینا پسند نہ کرے، ماں دے کولو پیار تے سلام لینا پسند نہ کرے، ایسے نماز دا کوئی فائدہ نہیں۔ پڑھدا رہ تہجداں کردا لے، لمیاں لمیاں نمازاں پڑھدا رہ، لمبے لمبے قیام کردا لے، اگر پرا دے معاملے اندر تیرا کردار ٹھیک نہیں، کوئی فائدہ نہیں اینا تہجداں دا، کوئی فائدہ نہیں اینا نمازاں دا۔ اپنیاں نمازاں دی حفاظت کرنا چاہندے ہو، آپ نے پہلی دعوت دیتی افشوا السلام، او مدینے والے ہو، مدینے والے ہو، السلام علیکم نو عام کرو۔ جڑا چلدا جا رہا ہے بیٹھے نو سلام کرے، موٹر سائیکل تے وے رستے تو گزرے آئے جڑے بیٹھے نے انہاں نو سلام کرے، اگر کرو نکلے آگے دو چار ایک ساتھی ملے ہیں السلام علیکم کہے، بیٹھیاں نو سلام کریا کرو، چل دے پھر دے بازار اندر سلام کریا کرو، بار بار آؤ کمرے دے اندر مڑ مڑ کے آؤ، بیوی تے بچے ہون تے اچھی ساری کیا کرو السلام علیکم۔ محبتاں ودیاں نے سلام کرن دے نال، بچیاں دے اندر شوق تے ذوق پیدا ہوندا ہے۔ پیاریو کچھ نہیں کیتا، وضو نہیں کیتا، سردیاں دیاں راتاں نے کوٹ پائے نے اور موٹے موٹے سوٹ پائے نے، جراباں پائیاں نے، اتارن دی لوڑ کوئی نہیں، جو کر اندر داخل ہویا کی کہنا ہے السلام علیکم۔ اینی کہن دی دیر جدو السلام علیکم دی میم ختم ہوئے گی، آسمان تے رب تیرے نامہ اعمال اندر وی نیکیاں لکھ دیں گے، وی نیکیاں لکھ دیں گے۔ السلام علیکم ورحمت اللہ کہے 3 نیکیاں وبرکاتہ کہے 40 نیکیاں مفت دے اندر، اور اے دے نال انسان دے اندر محبت بڑھ جاندی ہے۔